حسن حسین، میرے وارث مولا علی۔ آہو۔ ہاں۔ تسی دتا ہی نہیں سب۔ جیہنوں محلے چ دانش علی بگا کہندے، سن کوئی نہیں رہیا۔ دانش علی۔ مٹھے بھائی، سیمسنگ والے میرے مگر پئے نیں، سانوں بل بنا کے دیو، بل بنا کے دیو۔ بل نہیں بنا کے دیو۔ نہیں، نہیں بھا جی، ایہناں تے گیا سیمسنگ دے دفتر، ایہنے اس قسم دی بیل ماری، بٹن اندر چلا گیا۔ اوہناں نے کہیا بنوا کے دے۔ ایہنے پرچہ کرایا ایتھے۔ ایہہ وی کسے بنائی؟ السلام علیکم ناظرین۔ السلام علیکم۔ پھر پھڑا دے۔ میں وجاؤن لگا سی میں۔ تیرے کول، تینوں وجاؤنا آؤندا اے؟ ہاں جی۔ کداں؟ سر، تسی تاڑی مار لو۔ ایہی کاروبار۔ ایہہ توں گھماؤن ڈیا، وجاؤن نہیں ڈیا۔ آہ دیکھ لو۔ مرے، تیرے ہتھاں چ آ کے وی اوداں دا ہو گیا۔ مینوں نہیں دسیا۔ ایہہ ردم چ وجان والیاں چیزاں وا، ایویں ایہہ کھرکنا نہیں، جیہنوں دبا دب مٹھا جی ہتھ پا دتا۔ استاد جی، ہلکا جیہا میوزک پا جی، ہاں، ہاں، ہاں۔ میوزک پا جی، ہو جا ذرا۔ بھٹھی والیے چنبے دیے ڈالیے۔ ہائے ہائے۔ بھٹھی والیے چنبے دیے ڈالیے۔ اوہو، واہ واہ۔ پیڑاں دا پراگا پن دے۔ ہائے۔ نی بھٹھی والیے۔ ہائے۔ تینوں دیواں ہنجواں دا پہاڑا نی، پیڑاں دا پراگا پن دے نی بھٹھی والیے، بھٹھی والیے، چنبے دیے ڈالیے، بھٹھی والیے، چنبے دیے ڈالیے، نی دکھاں دا پراگا پن دے نی بھٹھی والیے۔ چھیتی چھیتی کریں نی میں جانا بڑی دور نی، چھیتی چھیتی کریں نی میں جانا بڑی دور نی، جتھے میرے ہانیاں دا ٹر گیا پور نی۔ واہ واہ۔ واہ واہ۔ اس پنڈ دا سنیندے راہ ماڑا نی، واہ واہ۔ پیڑاں دا پراگا پن دے نی بھٹھی والیے۔ واہ، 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 واہ۔ کیا کہنے، کیا کہنے۔ واہ، واہ۔ کیا کہنے۔ ایہہ استاد جی، اوہ تہاڈے شاعر جیہڑے فیورٹ۔ شو کمار بٹالوی صاحب۔ ہاں۔ شو کمار بٹالوی صاحب، کیا وڈی دنیا۔ استاد جی، اج محفل موسیقی سجی اے۔ سوں گئیاں ہواواں رو رو کر برناگ نی، تاریاں نوں چڑھ گیا مٹھا مٹھا تاپ نی۔ اوئے ہوئے ہوئے۔ جنج ساہواں دی دا رس گیا لاڑا۔ اوئے۔ نی پیڑاں دا پراگا پن دے۔ ہائے ہائے۔ اگر اج ایس شام، خوبصورت شام دے وچ اسی اک عباس صاحب دا گانا سن لاں گے۔ نہیں استاد جی، استاد جی، پنجابی وی کوئی کدی گانا۔ استاد جی۔ آکھ مائے ادھی ادھی راتی موئے متراں دا، اچی اچی نام نہ لوے۔ ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ نہیں۔ نہیں، نہیں، ایہہ ہور آ۔ کہندا پنجابی سنا دیو، وی جیہڑا ہن تینوں او مائے نی مائے میرے گیتاں دے لائناں وچ برہاں دی رڑک پوے۔ ادھی ادھی راتی اٹھ رون موئے متراں نوں، ادھی ادھی راتی اٹھ رون موئے متراں نوں، مائے سانوں نیند نہ پوے۔ مائے نی مائے۔ استاد جی، اوہ ہن ایہہ وی شو کمار بٹالوی صاحب سی۔ طفیل نیازی صاحب دا جیہڑا اوہناں نے گایا وا۔ اج گایا؟ ساڈا چڑیاں دا چنبا۔ ہاں۔ اس ٹائم دا۔ او بیٹھی جنج بوہا مل۔ واہ، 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 واہ۔ بیٹھی جنج بوہا مل کے، ہونا میں پردیسن بھلکے، در دیاں کنجیاں سانبھ لے ماں، گھر دیاں کنجیاں سانبھ لے ماں، اساں اڈ جانا، اساں اڈ جانا، ساڈا واہ۔ چنگا وے بابلا، چڑیاں دا چنگا۔ ہاں جی۔ سائیں، بہت اچھے، کیا بات۔ استاد جی، میں اک گل جاندا، فنکار لے دا وی پکا ہوندا، گلے دا وی پکا ہوندا۔ اوہ ہیٹر بند کرتا وا۔ ہیٹر دا وی پکا ہوندا جی۔ ہاں جی، نونی نے پاتا پٹاکا۔ چلائی کے ہیٹر بنارس۔ ہو گیا۔ ہانو ہو گیا۔ چلو جی۔ ہیٹر ہانو۔ استاد جی، تہاڈی مہربانی، آواز۔ میرا نک بند ہویا پیا یار، اج 4 دن ہو گئے۔ نظر لگی استاد جی تہانوں۔ نہیں، نہیں، وچ وچ صحیح ہو جاندا، وچ وچ۔ سارے لڑکیاں دی اک اک چیز بند ہوئی پئی اے۔ استاد جی، چل گیا۔ چل گیا؟ ہاں۔ چلو شکر، ادھر سے بند تھا پیچھے۔ وڈی کین کڈھو ہن زینو سینو دی۔ استاد جی، میں اک گل جاندا واں، فنکار لے دا وی پکا ہوندا وا، گلے دا وی پکا ہوندا وا، ذہن دا وی پکا ہوندا وا۔ بالکل۔ لے کاری سرگم پلٹے ادھر ادھر، ہر چیز نوں سمجھن والے نوں فنکار کہندے آ۔ نہ اس بھائی نوں تہائی دا پتا وا، نہ اوہ ایڈے تیز بھائی نوں تہائی دا پتا وا۔ ایہناں دوواں تے چھڈو نا، پہلے آہ دو مین کریکٹر۔ نہیں، تہائی دا کیوں نہیں پتا؟ ایہناں نوں کون فنکار کہندا آ کہ بئی ایہناں نوں آ نے دا گا گا تھا گا۔ اوہ جیہڑا نہیں خان صاحب دا، اوہ خان صاحب، راحت بھائی دا۔ میرے وارث مولا علی۔ اوہ سنیا نا؟ ہاں جی، ہاں جی۔ جانے یا علی۔ اوہدے چ کی سی؟ ایہدے پہلے کی؟ ایہدے سٹارٹ تے گئے سارے۔ جیہدے چ آ پہلا بول آ، میرے وارث حسن حسین۔ جانے یا علی۔ نہیں، اوہدے چ پتا، ہاں، ہاں، اوہدے چ وجدا نا۔ میرے وارث حسن حسین، میرے وارث مولا علی۔ ارے، کیا کہنے! یہ تہائی ہے۔ کیا کہنے! یہ تہائی سب۔ اوہ، کتھوں مڑ کے آئے؟ سمجھ آئی کی ہویا؟ کیا کہنے، کیا کہنے استاد جی۔ لیکن ایہناں نوں فیر نہیں لگی او یار سمجھ۔ بھائی کیوں؟ کی ہویا؟ چلو دسو۔ یار، اٹھا سم تے آ۔ ہاں۔ چلو لیاؤ استاد جی، آ بھائی۔ لیاؤ جی، آ۔ چلو، تسی کسے نے نہیں لینا۔ چلو۔ اوکے۔ اوکے۔ وارث حسن حسین۔ ایدھر میرا دیکھنا توں۔ آہو۔ وارث حسن حسین، میرے وارث مولا علی۔ آہو۔ ہاں۔ تسی دتا ہی نہیں سب۔ ایہناں کول کہو کہ اک شاید ٹیمپو چ سنا دے، تہائی تے چلو اک بندی دماغ دے وچ، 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 ایہہ مکن لگا، ایتھے مک جاندا۔ ایہناں کول ٹیمپو چ کوئی شے سنا۔ او گستاخی۔ میں استاد جی 2000 روپیہ دؤں گا بھائی مٹھے۔ ایہہ سوچ لا۔ 1000 روپیہ انعام دؤں گا۔ تھلے کی آ گیا؟ تھلے کاہتوں ہون ڈیا؟ مرے تاں چاہیدا چیلنج۔ ایہہ چل، چیلنج ایکسیپٹ کر۔ چلو۔ کی؟ آؤ تہائی تے۔ آؤ۔ ایہناں کول ٹائم۔ آ لکھی ہوئی۔ نہیں، نہیں، انج نہیں شرط۔ میرے وارث مولا علی، جانے یا علی۔ واہ رے واہ، کیا کہنے! میں گا کے سن سانوں، گا کے۔ سنا، دس کی سناواں؟ استاد جی، 1000 روپیہ دینا وا میں۔ ہاں۔ تسی مذاق سمجھن ڈئے۔ اچھا، ماڑیاں دا وی رولا بئی بٹوا وی کس رنگ دا لے لیا تے صاحب۔ اوئے ہوئے۔ لہو رنگ دا بٹوا۔ عورتاں دے رنگ والا بٹوا لے لیا۔ چاچا، دس کی سننا وا؟ ایہنوں تیماں والا بٹوا ای۔ ٹیمپو چ کوئی چیز سنا دو، دو اندر۔ چل مٹھے۔ اوہنے سنا دینی، اوہ جان کے لگا ہوندا۔ دس۔ اوہنے سنا دینی آ۔ 46,000 چوں 47 چوں 46 رہ جانا، نہ کر۔ استاد جی۔ چل سنا ٹیمپو چ مٹھے۔ چلو پہلے۔ کیہڑا گانا، کیہڑا گانا، کیہڑا گانا تینوں آؤندا؟ جو مرضی۔ نہیں، نہیں، گانا تینوں کیہڑا آؤندا ویسے؟ کیہڑا تینوں اکثر گانا ہوندا؟ پہلے لے کر۔ نہیں، نہیں، اوہ تاں ہارو رائڈر نا۔ اوہ تاں نہ اوہ۔ اج مٹھے پتا چل۔ چل آ جا۔ کیہڑا؟ 1000 ایتھے رکھ۔ ہاں؟ ایتھے رکھ، ایتھے۔ 1000 رکھ۔ توں مٹھے نوں پتا کی سمجھیا؟ ہاں جی۔ دس۔ تے جے ٹیمپو استاد جی، اوہ 2000 روپیہ میں لینا وی آ۔ اچھا، چل ایتھے رکھ۔ اوہ توں ایہہ پہلے توں لین والی گل نہیں کیتی، توں اپنی شوخی کیتی، اتے رہ بس۔ چلو میں 500-500 دے دو گانے سنا۔ چلو۔ یار نوں رج کے میں نہیں تکیا، کراں کی صفت بیان۔ ایتھے وج رہیا ہوندا وا۔ کیا لے اگے شروع ہونا؟ ایہہ وجدا نہیں ہلے۔ جی، اور ہلے اگے شروع ہونا وا۔ اوہنے کہیا توں تہائی۔ نہیں، نہیں، شروع کتھے ہونا ہلے؟ تہائی سناؤنی۔ ایہہ کدوں نہیں ہونا آپاں؟ ایہہ توں بغیر آئے؟ ایہہ توں بغیر ہی آئے۔ ہاں جی، تہائی اوہنے کہیا وا، تہائی سناؤندا۔ سچ پھڑ لواں میں جیب وچ پا لواں۔ کی گل، کیوں پھڑ لویں توں؟ نہیں، نہیں، مٹھا جی، ردم چ سناؤنا وا۔ ردم چ نہیں کہیا، اوہنے کہیا توں سر چ سناؤنا۔ نہیں، نہیں، ردم چ نہیں۔ جی، ایتھے ادھر ویکھ، ردم دی دنیا۔ اوہ لا۔ رکھ 1000 روپے۔ رکھ۔ تسی رکھ، میں کہندا۔ تہائی پھڑ لو، ایہناں توں نہیں پھڑی جانی۔ چلو۔ تہائی نہیں۔ میں گاواں تاں سنا۔ چل سنا، سنا یار۔ آہ کیہڑے گانے دا وا، دسو؟ ہاں، ایہہ۔ ایہدی وار نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ کس کا ہے یہ تم کو؟ نہیں، نہیں، اک وار دوبارہ۔ ارے چھیاں، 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 چھیاں۔ ایہہ اوہدا وا۔ اپنی تو ایسے جیسے۔ استاد جی، اپنی تو جیسے۔ یس۔ ہاں جی۔ ایہہ ٹکا، ٹکا کراؤندا اے، ٹکا۔ ہور کوئی پچھو۔ ہیں؟ کیسی گل آ، عباس نے دستا استاد جی۔ مینوں نا میرے محلے چ دانش نگم کہندے۔ نہیں، کہندے دانش نکل۔ دانش نکل کہندے آ۔ استاد جی، دانش بھائی دی محلے چ نظر خراب آ، دانش نگم خراب کہندے آ۔ وجا، سکھ توں وی۔ مٹھے، میں سر لاواں نا۔ بھالو خان۔ دانش دربار کہندے مینوں استاد جی، اک دو گلیاں پچھے۔ نہیں، نہیں، تینوں تیرے وال تیرے دربار توں چک کے لیاندا وا۔ ہاں جی، اوہ تیرا بننا وا۔ استاد جی، نہونی چیلنج کرن دے، 1000 روپیہ رکھے، اسیں سبق ہی سنا دینے پورا۔ ہائے ہائے۔ دن دن دادی کی نا، دادی گڑ گڑ دن تک۔ آہ کیہڑے گانے دا وا؟ کیہڑا کیتا؟ بن ساجن جھولا جھولنے والے۔ ہور دسو۔ یہ تھا کشتی کے بارش کا پانی۔ سانسوں کی او مالوں کی سانسوں کی مالا پہ۔ اوہ مالوں کی سانساں نہیں اوئے۔ اوئے نال لال دوپٹے والی، تیرا نام تو بتا سانوں کچھ۔ یار، اوہ جیہڑا جی کہندے توں آ کے تھوڑا جیہا۔ ہاں، آہ تے دوجا نا۔ چولی کے پیچھے کیا ہے؟ نہیں۔ دیکھا تجھے۔ اوہ ہور۔ اوہ جیہڑا باہو گاندی ہوندی آ کتوریاں دے وچ۔ ایتھوں چینج ہوندا نا استاد جی، فیر گانا مشکل ہی آ۔ اوہ ایہہ کم۔ فیر سارے جھولا جھولوں۔ یار۔ چلو گا، ساری ساری رات۔ ہاں۔ ساری ساری رات تیری یاد ستاوے۔ ہیں؟ دانی دانی رات تیری یاد۔ اوئے بن پچھتانی۔ تیری یاد ستاوے۔ تیری یاد مینوں کدے چین نہ لے کے پچھتاونی آں میں، دل دے کے پچھتاونی آں میں، بے دردی نیند نہ آوے۔ ہاں جی، اوہ تہاڈی کیا بات اے یار۔ میری واری کیوں نہیں کیتا؟ کیہڑا؟ ہاں جی۔ چل، توں کچھ گاویں تے فیر آ نا، میں اوتھے۔ آہی کیتا سیگا۔ دل دے کے پچھتاونی آں میں، دل دے کے پچھتاونی آں میں، بے دردی تیری نیند نہ آوے، ہر ویلے تیری یاد ستا۔ ہاں۔ ٹیلنٹ فیر ایداں ہی گھر چل جاندا چپ چپیتے، اوہنوں جدوں موقع ہی نہیں ملدا۔ ٹیلنٹ کو دوبارہ کوشش کی۔ دانش ہرن کہندے سی مینوں، دانش ہرن۔ دانش صاحب۔ سراں دا دیوا۔ سر۔ استاد جی، سراں دا نہیں، کوڑاں دا کہندے۔ آہو، کوڑاں دا۔ ہاں جی۔ دانش جی۔ کتاب دا سرورق دیکھ کے نہیں اندازہ لا لئیدا کہ اندر کیہڑے سبق۔ ہائے، پہلا دانا ہی دسے گا کی پھکنوٹی آ۔ ایہہ ہیٹر بند کرو۔ اوئے، صحیح ہیٹر۔ میرا ہتھ مچ گیا۔ اوہ۔ اوئے شکر آ۔ اوئے چھالے بن گئے۔ استاد جی، ہیٹر بند کرو۔ استاد جی، ہیٹر بند کرو، تیل۔ پنجابیاں نوں بیماری ہوندی اے وی، انج کریے نا، مڑ کے ہتھ پھسا پینا وچ۔ استاد جی، ہیٹر بند کر دیو، پچھوں سوئچ کر دیو۔ سرکار، گانے دے نال ہیٹر بالنے۔ لائٹاں وی بند، مٹھا جی۔ ہیں جی؟ لائٹاں وی۔ ہیٹر بالو ذرا۔ دانش یاگنک کہندے۔ نہیں، نہیں، بھائی جان، یاگنک، ٹھہر جا۔ ایہہ دیکھیو، فیر بند کر لو یار، ہیٹر بند کری۔ نہیں یار، رہن دے، ہیٹر کاہتوں، کی کرنا توں؟ استاد جی، چال کے موسیقی دے نال۔ یار، چھپیا ہی رہیا۔ یار، ہیٹر رہن دے نا، تے ایہنوں ودھا دیوے۔ ہاں۔ ایہدی تپش تیز کر دیوے۔ سرکار، ہیٹر 3 تے کر دو ذرا۔ چلو۔ ہاں، ہیٹر 3 تے، 1 تے کر۔ آنڈا ہوا چ اڈ پیا استاد جی میرے سراں نال۔ آنڈا ہوا چ اڈ پیا، تھلے پیا انج ایتھے آ۔ سنگر صاحب، کچھ عنایت کرو۔ او بھائی، تسیں ٹیمپو چ سنا دیو۔ او یار، سانوں چھڈ دے، پچھے پے گیا۔ او تیرے کول سا رے گا ما پا والا کیری ڈبہ وا؟ فنکاری کتھوں لے کے جانا توں؟ چھڈ دے۔ جیہنوں محلے چ دانش علی بگا کہندے، سن کوئی نہیں دے۔ دانش علی بگا۔ اوئے میرے مولا، او دانش علی بگا۔ استاد جی، اوہ دروازے نال جیہڑی بیل لگی ہوندی اے ہلکی جیہی، امیراں دے گھر، ماڑا جیہا کھولو، ردم تے وجدا۔ ہاں، ہاں۔ میرے تے ڈکاراں دی آواز اڈدی اے۔ ہائے ہائے، وی کی تہاڈے تے کرم آ۔ ریاض کیتے نیں۔ بھائی، سندھڑا سناؤ فیر ہلکا جیہا ذرا۔ میں ویکھیا بھائی دانش نوں اوتھے محلے چ دانش پروین کہندے۔ دانش صاحب، کچھ عنایت کرو۔ تال۔ اچھا، نہیں نہیں، پہلے تال نہیں، پہلے ذرا تھوڑا مینوں انٹرویو تے لے لین دے نا کہ تسی ابتدائی تعلیم گانے دی کتھوں حاصل کیتی؟ تہاڈے لئی صرف میرا نام ہی کافی اے۔ محلے چ مائیاں دانش امانت علی خان کہندیاں۔ بھاجی، جدوں تسی اوہ سا رے گا ما پا ججی کیتی۔ اوئے۔ ججی نہیں کیتی، جدوں جج بنے سی۔ اوہ ججی۔ فیر تینوں تیرا، جدوں سا رے گا ما پا تسی ججی کیتی۔ ججی کرن گیا استاد جی۔ ججی کر، توں تے ججی کر گیا۔ او جج چک چک کہنا، جج نے تے ججی کرتی اے، لے کے چل۔ ججی تے بلایا اوہناں نے مینوں استاد جی، لیکن اوہناں نے مینوں شروع چ ہی دستا کہ ایہہ بچی نوں جتانا وا۔ اوئے۔ میں کہیا نہیں، اسی سر نال دھوکھا نہیں کرنا۔ ہائے۔ سر نال دھوکھا نہیں کرنا استاد جی۔ لیکن اوہ بچی جتاتی فیر تسی بھائی۔ ہن محلے چ کی کہندے آ؟ محلے چ ہن کہندے کہ توں ملدا نہیں یار۔ کہہ دے یار، کہہ دے۔ نہیں نہیں، خان صاحب، کچھ نا وڈے لوک بیٹھے آ۔ ہاں۔ ذرا عنایت کرو، دانش لگے پتا۔ میں تینوں باہر کی کہیا سی دانش، کدوں تک سارا کچھ اندر لے کے سمیٹ کے فوت ہو جائے گا۔ میں دراصل نا ایس خطے دا نہیں اے۔ ایہی میں کہن ڈیا، جس خطے دا توں آ نا، اس خطے نوں پر کرا دے۔ توں اس خطے دا نہیں، توں کسے اونترے نخطے دا وا۔ چلو ٹھیک اے۔ استاد جی، فنکار پورے فن نال ہوندا وا، فن نال فنکار زندہ، لاؤ تاڑی جیہدی ماں فقہ۔ سر تے وال لا۔ اوئے ٹوپی دیکھ لے، اوئے محلے چ گواچا بچہ تیرے ورگے بندے کول لبھدا ہوندا ای؟ بانکے میاں والی ٹوپی لئی۔ او میلیاں چ منہ چ پان رکھن والیا۔ خان صاحب، مینوں چھڈو، تسی کچھ عنایت کر دیو۔ بھاجی۔ یار، توں کی کرنا اوہدے کول عنایت کرا کے؟ استاد جی۔ پہلے اوہدا انٹرویو تے لے لیندے وی اوہنے ابتدائی تعلیم کتھوں حاصل کیتی موسیقی دی۔ پچھو فیر، پچھو ذرا۔ تسی کتھوں متاثر ہو؟ تہانوں مطلب گائیکی دے وچ کی عبور حاصل آ، کی کردے ہو تسی؟ عبور حاصل، دیکھو، جیہڑے ہن برصغیر دے سنگر ہے نا، اوہ مینوں متاثر کر ہی نہیں سکے۔ میں نہیں منیا کسے نوں، کیونکہ کسے نہ کسے چ تھوڑی نہ تھوڑی کوئی نہ کوئی مسٹیک ہے۔ صحیح گل۔ ہاں جی، کمپلیٹ تے کوئی وی نہیں ہوندا۔ لیکن بھائی مٹھے، بندہ گل کردا وا، بھیڑا لگدا۔ ویکھ نا، اوہ وڈے لیجنڈ ہوئے، میں کوئی اوہناں the fault کردا، ایہہ ماڑی گل۔ ماڑی گل۔ بھائی، میں تہانوں گل دساں، تسی جنیاں مرضی غلط گلاں کرو، ہن اینڈ تے چلن ڈیا وا۔ صحیح گل اے، سیاہ سنگنگ ہن کون کرے اینی؟ آہو۔ نہیں، پوپ گا لیندے تسی؟ ہیں جی؟ ہیں؟ پوپ گا لیندے یا ایٹم سانگ؟ پوپ۔ پوپ نہیں کہہ رہیا، پوپ۔ تسی پوپ گا لیندے ہو؟ پوپ کلاس گا لینا۔ بھاجی، ادھر ذرا دسو۔ تال فلم۔ اوئے۔ سریلا، ہن میں کہیا جدوں امتحان ہووے نا، فیر ایٹم وی وڈی سنانی چاہیدی۔ کیا کہنے۔ وڈے کم نوں ہتھ پائے۔ پہلے تال فلم دا۔ ہاں جی، لائٹ بند بجاؤ جی۔ لائٹ نہیں بھاجی۔ لائٹ۔ سر، پہلے تسی اوہ تاں نہیں گانا اوہڑا؟ البیلا۔ مانا انجان ہے۔ چلو جی۔ ہائے ہائے، لے وی مزہ آؤنا ای۔ میرے مالک، میرے بچے۔ نگہبان۔ نگہبان ہے میرے مالک۔ چل بھئی۔ مٹھے۔ شاہ جی، اک منٹ ذرا بھاجی، پہلے اوہنوں سر تے رکھ لین دے۔ سر لڑ جان نال وی بڑیاں موتاں ہوئیاں نیں۔ واہ، واہ، واہ۔ ایتھے کسے نوں سر لڑ گیا، مینوں بذاتِ خود لڑ گیا۔ واہ، واہ۔ میں سنیا سر دا اثر استاد جی سچی مچی جانوراں تے وی ہو جاندا۔ ہاں جی۔ پر ہویا ہے، نیولا انسانی روپ چ آ گیا۔ یار، دانش، ہور انج شروع کرنا وا۔ تال، مانا انجان ہے۔ ایہہ جیہڑا۔ ہاں جی۔ ایہہ سناؤ، انترا تے ایہدا سناؤ نا۔ مانا انجان ہے تو میرے واسطے۔ واہ واہ۔ کیوں؟ گانا کیسا سلیکٹ، کیسا؟ اگے۔ اگلا سنانا ذرا۔ مانا انجان ہوں میں تیرے واسطے۔ اگے کی سی بھلا؟ میں تجھ کو جان لوں، تو مجھ کو جان لے۔ ہاں۔ آ دل کے پاس آ، اس دل کے راستے۔ واہ، واہ، واہ۔ کیوں جی، مزہ آیا؟ تے اگے؟ اگے؟ جو تیرا حال ہے، وہ میرا حال ہے، اس حال سے حال ملاؤ۔ اوہو۔ ہیں؟ مٹھا جی، مندے؟ کیا بات۔ کیا بات ہے، بالکل صحیح گایا۔ بڑے گھٹ لوکاں دا مینوں گانا پسند آندا بھاجی۔ کمال کرتی ہے۔ تال سے تال۔ نہیں، تسی تاں کچھ سناؤ تے اوہناں نے استاد جی نے سنایا۔ تہانوں اوہ یاد آ، اوہ جیہڑا جس چ ایشوریا رائے ایداں کردی شاہ رخ خان دے سر دے پچھے کو۔ عش والا چ نا۔ ایں کر۔ تسی تے گانے دا ہن مساں کلی گانا۔ بیری پیا۔ ہائے، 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 ہائے۔ بڑا رے بے دردی عشق۔ دیوداس واسطے مینوں سنجے لیلا صاحب نے بلایا سی انڈیا۔ تسیں استاد جی، میں دھن بنا کے دتی، شاہ رخ صاحب رو پئے۔ ایسی دردناک سی اوہ، جیہڑا امروداں دے رولے توں نہیں دونیں مائیاں نچدیاں۔ ہاں، ہاں، نچدیاں نہیں، لڑدیاں نیں۔ اوہ نموڑے دے، اوہ نموڑے۔ نہیں تو اچھا، نموڑا۔ ہو، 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 اوہ جیہڑا گانا۔ کل کیہڑا، جیہڑی اوہ مائی اوہدی جت اوہ نموڑا، نموڑا نہیں، ایہہ تے ہور فلم دا وا۔ اڑا، ڈولا رے ڈولا رے ڈولا رے ڈولا، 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 ڈولا۔ اوہ جیہڑا۔ ایہدی موسیقی پہلے میں دتی سی، لیکن اوہناں نے ہاں۔ ایہنے موسیقی دتی، اوہ کہندے نیں سانوں نہیں پسند آئی۔ بھا جی، فیر بعد چ کیوں کھوہ لی اوہناں نے تہاڈے کولوں؟ نہیں، نہیں، اوہ شاہ رخ صاحب بڑا روئے، کہندے میرے کولوں نہیں کم ہونا۔ نہیں، نہیں، تسیں اوہنے کہیا، گجر، میرے پیریں پے گئے۔ کہندا، گجر واپس چل جا یار، میں اس دھن تے میرے کولوں کم ہی نہیں ہونا۔ نہیں ہونا۔ بھا جی، ایہناں نے موسیقی دتی، اوہ لے کے مکر گئے۔ ہاں جی، نام اوہناں نے ہن ہور چلا۔ ایہہ بعد چوں آیا، شاہ رخ خان صاحب آئے۔ ہاں جی۔ اوہناں نے پچھیا، بھا جی، ایہہ موسیقی تسیں دتی آ؟ کوئی گانا وی آ بول وی تسیں دیو۔ ہاں۔ بھا جی، ایہہ موسیقی دے کے آئے تے شاہ رخ خان صاحب باہر نکلے تے بورے دیکھ کے کہندے، آہ موسیقی کون دے گیا؟ شاہ رخ خان صاحب سویرے سویرے اٹھے، اک منڈا آیا، کہندا، جی بھا جی، اک بندہ آیا سی، ایہہ موسیقی دے گیا تہانوں۔ نہیں، دانش صاحب کچھ عنایت کر دیندے۔ نائک فلم دا فیر گانا سناواں گے تہانوں۔ نائک فلم دا جیہڑا میوزک آ، نالائک نے بنایا جی۔ نائک کیہڑا؟ کک، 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 کک۔ نہیں، نہیں۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ چولی؟ نہیں، نہیں، اوہ نہیں ہے۔ نہیں، نہیں سر، گانا جیہڑا انل کپور صاحب دی؟ ہاں جی۔ ہاں جی۔ اوہدے چ کیہڑا گانا نائک فلم؟ نہیں، نائک نہیں، جیہڑا کھلنائک دے وچ ککو ککو آ نا، اوہنے ککو ککو کیتی اوہناں دی ساسو ماں سی، باقی دھن ایہناں نے بنائی آ۔ نہیں، ککو ککو کیتا اوہناں، کوئی تیلی تیلی کیتی۔ اوہ تے جیہڑی وچ فنکارہ سی نا، ککو ککو کردی کدے آنڈا وی دے تا اوہناں نے۔ ایداں ہی۔ یار، کیہڑا؟ لو جی، کک، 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 کک۔ چولی کے پیچھے۔ اوہ جیہڑا وچ، ہاں، ہاں، کہن لگے، کہن لگے۔ اوہ جیہڑا وچ کردی نہیں، ہاں۔ ایہہ تسیں طرز بنائی؟ ہاں جی۔ ہاں جی۔ اور جیہڑا کھلنائک دے وچ، میں ہوں کھلنائک۔ ہاں، جی ہاں۔ سارا بھا جی دا وا، سارا ہی۔ اوہ وی تہاڈی طرز آ؟ اوہ جی ہاں، تسیں بنائی؟ ہاں جی۔ اوہ جی، اوہ کداں واجے تے کڈھ سر تسیں؟ آواز وی میری آ۔ آواز وی تہاڈی آ؟ جی، سنجے دت صاحب نے۔ سناؤ ذرا۔ نائک فلم دا گانا جی۔ اوہ تسیں، سنتا ہے میرا خدا۔ ہاں، دل و جان سے چاہوں تجھ کو یارا دلربا، یہ زندگی تیرے لیے، تیرے لیے ہے اور تو میرے۔ میں کہیا ہن سنا دے مدھو۔ اوہ جیہڑا، قسمت سے تم ہم کو ملے ہو، کیسے چھوڑیں گے یہ ہاتھ ہم نا۔ اوہ وی انل کپور تے مادھوری صاحب نے۔ ہاں جی، اوہ ہور کسے نے گایا، ایہدا تاں میوزک۔ اوہ میوزک تسیں نہیں دتا؟ ایہدا میوزک میں تنیا جی۔ کیہدا تنیا تسیں؟ ایہہ جیہڑا سنتا ہے۔ اچھا، میرا خدا۔ یار، اوہ وی نہیں توں دتا، یا کہ تو میں تیرے، ایہہ میرا، شاعری وی میری ہے۔ میں کہیا جی، مدھو کالا جی، کچھ سنا دیو۔ مدھو کالا جی۔ کچھ عنایت کر دیو۔ نہیں، اوہ تہاڈا گانا وا، نوجوانو۔ نہیں، نہیں، اوہ تے لکی صاحب دا نا، لکی۔ ایہہ کی کوئی نال چھڑک، نوجوان۔ ہاں جی، آہ سیگا۔ بدمانو۔ ہاں۔ لیکن کیونکہ میرا موسیقی دے گھرانے نال تعلق ہے، استاد جی، شام 86 نال۔ ہاں جی۔ اسیں دو اتوں آئے ہاں۔ شام 86۔ تسیں تے پیسے شام 64 نہیں سی؟ اسیں فیر 20 لے کچہری۔ شام 86، نہ مجبور کر، جے مٹھا گاؤن لگ پیا نا۔ بھا جی، میں ایہنوں چھڈو، بھا جی، کچھ میں ایہناں دے کہ میں کہاں، اوہ تیرا بیڑا غرق، کی کہہ دتا تہانوں پتا؟ مٹھا گاؤن لگ پیا توں۔ بھا جی، بھا جی، ست باترے مارو ذرا ساڈے۔ مارو ذرا۔ سنن والا کوئی نہیں ہے یار، سچے سراں نوں۔ پٹیالہ گھرانہ نہیں، پٹیالہ گھرانہ۔ اوئے ہوئے ہوئے، اوہ کی گھرانہ وا؟ بڑا اچھا، بڑا وڈا۔ ایہہ تاں پچھ رہے سوال سی بس۔ زبردست گھرانہ۔ چل سنا کچھ، عنایت کر۔ یار، تسیں اک ٹیمپو جیہی سنا دیو، بھائی نوں چھڈو اک واری۔ اوئے ہوئے ہوئے، گستاخی۔ میرے کول گل سن، ایدھر آ۔ شنکر مہادیون صاحب نے تہاڈی بیٹھک کرائے تے لئی آ؟ وی اوہنے کی کہیا، ٹیلنٹ لے کے آ۔ فنکار فن نال زندہ ہوندا وا۔ فنکار کہندی اوہنوں استاد۔ اوہ فنکار، اوئے فنکار نوں چھڈ دے، مینوں بلبلے ڈرامے لے کے جانا توں، ہور کرا۔ ڈرامے چ کون فنکار؟ سارے فنکار، آرٹسٹ سارے فنکار ہی۔ پٹیالہ چوں نہیں ہے ایہہ، پٹکالا چوں۔ ہاں، پٹکالا۔ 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 مینوں محلے چ دانش رشدی کہندے آ۔ ہیں؟ دانش رشدی۔ سونا نہ چاندی نہ کوئی محل جانے من۔ تجھ کو میں چہرے سکون۔ فائزہ کریم دوں گا۔ رشدی تے کچھ کہنا ساز نے تینوں، تینوں لگ رہیا وا۔ شکی لہری کہندے آ۔ شکی لہری۔ شکی۔ ہاں، کڈی لہری۔ شکی لہری۔ نہیں۔ استاد جی، ایہہ خواتیناں دی وی آواز کڈھ لیندا وا اوہ۔ نہیں، نہیں، اوہ فیمیل والی۔ اوہ وی ایہدا ہی گانا، استاد جی، نہیں آواز کڈھی۔ او چل، میں کیہناں کول سکھیا لیڈی دی آواز کڈھنا؟ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا کہنے۔ ٹیمپو چ۔ چھپیا رستم یار۔ بھا جی، ایہناں دا تسیں گانا نہیں سنیا؟ کیہڑا؟ ایہناں نے گانا بنایا سی، دانش جیسا رنگ کب بنتا ہے، تھوڑا گارا لگتا ہے، تھوڑا کوڑا لگتا ہے، میری اک سیاہی لگتی ہے، تھوڑی گلیس لگتی ہے، تھوڑی میل لگتی ہے، تھوڑی اُلی لگتی ہے، تھوڑا بھا جی، بہت اچھے۔ ہاں نی ہاں ہاں۔ ہاں نی ہاں ہاں۔ اوہ وی سی ایہناں دا۔ اوہ وی گانے چ ایہناں دا نام ای آ، گورے گورے چشمے، گورے گورے مکھڑے پہ دانش دا چشمہ۔ نہیں، ایہہ تاں کچھ ہور ہو گیا نا سر، کچھ۔ تے اتر آئے نیں، مٹھے سنن والے لوک نہیں سر نیں۔ بھا جی، تسیں باہر آ جاؤ، باہر آ جاؤ، باہر چلدے آں۔ سر، کچھ عنایت کر ایہہ جدوں ویاہ کرن گئے نا، تے جیہڑیاں ایہناں دیاں سالیاں سی نا جیہڑیاں، اوہناں نے گانا گایا نال ویکھ کے۔ کیہڑا جی؟ اوہناں نے کہیا، نہ گلاں گوریاں، نہ وچ ٹوئے، اسیں مر گئے نی۔ نہ گلاں گوریاں۔ گانے دا مذاق بنا رہے آ۔ اس ملک چ قدر نہیں ہیگی۔ آہ دیکھیا نا کی کردے۔ ایہہ فنکار دی قدر نہیں ہیگی۔ زیادتی ہے۔ نیلام گھر چ میں استاد جی گانا گایا، 6 سال بند رہیا۔ طارق عزیز شو ہو کے مڑیا۔ ساڈا گانا۔ ایہہ لے۔ ایمن۔ ایہہ کی؟ ایمن باسی۔ کی ہویا؟ ایمن دی باسی لئی گئے۔ ایمن باسی۔ ایمن چ؟ اچھا۔ لیکن مکا کے تک اوہ ہے۔ استاد جی، کوئی پشتو گانا۔ یار، ناظرین نے چائے بنا لئی یار اک۔ استاد جی، اگلے دن کپو کپی ہو جانا، ڈھیٹیا مینوں نہ کہیو۔ چائے بنا لیو یار اک چائے۔ خان صاحب، جیہڑا تسیں تانپورے دے نال پورا انج کر کے سناؤندے، اودوں کی سی بھلا؟ کی سی بھلا؟ اوہ کی سی؟ تسیں دسنا، تسیں خان صاحب ہو۔ نہیں، نہیں، میں تے جیہڑے فلمی سانگ گاندا واں، پلے بیک سنگر۔ ایہہ پلے بیک سنگر آ جی، یقین منو۔ ذرا کچھ عنایت کر دیندے۔ فیر جتی لاہواں۔ میری گل سنو، دیوداس فلم دا، فیر دیوداس فلم دا ہن بھا جی نے کہیا تے سنانا پینا۔ چلو۔ جی۔ کلاسیکل۔ اوئے۔ اج تسیں سننا استاد جی، یقین منو۔ روح آیا ہویا۔ ہلے تانوں استاد جی۔ آئی شام روک لئی، روک لئی، مکھ چوم لئی، چک مکھ چوم لئی، سر سے موری چنری گئی، سرک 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 سرک۔ ہاں جی۔ ہاں؟ اوئے۔ صبح شام روک۔ کاہے چھیڑ چھیڑ موہے گربا لگائے، کاہے چھیڑ چھیڑ موہے۔ ٹش۔ ہاں، آئی شام روک لئی۔ میں کہندا استاد جی، تسیں اک پستول پھڑ کے آہ گانا گا کے جدوں عشق دی واری آئے نا، ڈش کر دیو۔ اوہ سٹارٹ تے تسیں بنایا نا، پیش مشک مندھار، پیش پیارے بگوار، من کامنی سداما گت، چال مت وارے، چال مت وارے، چال مت۔ کڈے وڈے کم کرتے۔ واہ، واہ۔ ایہہ عام کم۔ سر، میری گل سنو، ہن ایڈے وڈے سنگر آئے استاد جی۔ سنگر نہیں یار، میں بیسک ایڈے وڈے موسیقار آئے، موسیقار آئے۔ بچے اپنے ذلیل ہوندے آ۔ سرکار اتوں کھلپاڑاں لاہ کے دینیاں وا۔ اوہ تاں کتے بالن بنانا، بالن بنا دے کتے۔ نو ٹینشن۔ بھلا کنویں تیجے گانے تے بالن بناؤن گے، تہانوں پتہ وی لگنا۔ آہ نکے نکے کر دین گے پیکچر۔ آؤ بابا جی۔ اوہ بالن لئی شاپر نہیں لانا پئے گا، لکڑی بلے گی، ایسا کٹ دیاں گے۔ ہاں، چلو۔ مساں کلی گانا سنیا؟ ہاں، مساں کلی میں سنیا۔ مساں۔ ایہدی وی موسیقی میں ترتیب دتی۔ اوئے۔ ارے، کیا گل۔ ہے کہ نہیں؟ ہے۔ اوہی چیز نکلے گی تہانوں کہ ایہہ موسیقی سی کہ پیڈ سٹی تہاڈے؟ اوئے ہوئے، ایہہ فن دے نا آشنا لوک۔ اوئے ہوئے، بابا دانش ایہہ نہیں سمجھ سکدے تینوں۔ سنگر صاحب، جیسا میں کہوں گا، کہنا کچھ عنایت کرو، جا اوہ موٹے تلے والی جتی لیا، فیر گاؤن گے۔ کی گل اے، خیر ہو جے؟ یار، اوہ بھول بھلیا دا نہیں، میرے ڈھولنا سن میرے پیار کی دھن۔ اوہ وی بھانڈا ہی آ ایہناں دا۔ اوہ وی ایہناں دا وا۔ لے۔ ایہہ مینوں لگدا فیر سارے تہاڈے انڈیا دے سنگر ویہلے بیٹھے نیں۔ بالی ووڈ چ تقریباً 150۔ بالی ووڈ چ؟ ہاں جی۔ اچھا۔ تے چپ ووڈ چ وی اینا کو ہے۔ ہاں، بالی ووڈ چ لگی بولی اوتھے۔ تسیں وی گل ووڈ دی بولی لگ رہی، کہندا بالی ووڈ۔ لکڑاں دی لگن دی۔ نہیں۔ ایہہ وی چل گیا بالی ووڈ چ، اوہدا ناں پے گیا بولی ووڈ، بلکہ بولی وڈ۔ سنگر صاحب۔ سناؤ، سناؤ۔ تسیں کی کہیا سی، میں سناواں گا وی؟ سناواں گا، چلو جی۔ ہن تسیں مٹھا جی سنن والے لوک نہیں، لیکن فیر وی تہاڈی بھا جی، فیر تسیں سویرے پیر بازار چل جاؤ، اوتھے سارے سنن والے آ۔ ایہناں توں وڈا قدردان کون آ؟ کی توں سناؤنے آ؟ مینوں نیند آؤن لگ پئی۔ مٹھے، توں مینوں بڑی مشکل کھچ کے لے آ کے ساج تہانوں سناؤنا۔ ایہہ ہتھ چ رکھو، سنگر نہ سناوے، بک وی مارے، چھڈ وی مارنی کوئی۔ مرضی اے تیری، فیر زیادتی اے۔ چل۔ لے، سنگر سناؤن لگا، مکے وٹ کے رکھو۔ میں یہ نہیں کہتی کہ کسی کو اوئے، ایہہ وی تہاڈا وا؟ کہ پیار مت کرنا۔ ہائے۔ کسی مسافر کا مگر اعتبار مت کرنا۔ واہ، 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 واہ۔ ایہہ تاں ہور وا۔ ایہہ جیہڑے میوزک ڈائریکٹر ہوندے نا، اکثر میوزک ڈائریکٹر جنہاں کول ذرا نالج گھٹ ہوندا، ہاں، اوہناں دی ایہہ پرابلم ہوندی، اوہناں دی ہر طرز دوجی طرز دے وچ وڑ رہی ہوندی۔ ایہہ ایہناں دا ہوندا رولا۔ یار بھا جی، میری گل سنو، جیہڑا تسیں اک گانا تیار کیتا سیگا تے منا ڈے صاحب نے کہیا سی، میرا سارا کاروبار تے اس گانے تے قربان۔ آؤ ذرا۔ اوئے منا ڈے، تینوں میں 36 واری کہیا، منا ڈے اوہناں دا نام آ۔ منا ڈے صاحب، آ جاؤ۔ منا ڈے تے کدے اوہ جیہڑا کہیا سی، میرا سارا کم تیرے کاروبار تے سارا فدا۔ لیکن اوہ مینوں منع کر اوئے، اوہ منا ڈے صاحب نے نہیں سی کہیا، اوہ نوشاد صاحب نے کہیا سی، مدن موہن صاحب نے۔ ایہہ بالکونی چ کھلوتے، نال نال سنگر سیگا۔ انج کر کے سورج ول دیکھنا، پچھوں نوشاد صاحب آ جان کہ یار تیرے سارے کم تے اللہ خیر کرے لعنت۔ ایہہ بکواس کر رہیا، ہور گل ہوئی۔ اوہنے کہیا تیرے سارے کم۔ مدن موہن صاحب دا اک غزل آ، ہے اسی میں پیار کی آبرو، وہ جفا کریں میں وفا کروں۔ ہاں۔ ایہہ جدوں موسیقار نوشاد صاحب نے سنی تے اوہناں نے اوہدے گھر گئے تے اوہناں نے کہیا کہ تیری اس غزل پہ میرا سارا کام قربان۔ لیکن اصل ایہہ گل آ۔ ایہناں گھر وی آیا ڈائریکٹر، اوہنے کہیا یار تیرے ایہناں وی کہیا، میوزک ڈائریکٹر آیا، ایہنے اک غزل بنائی۔ تسیں تے گلاں کرن دے او، 11 سال میری تے لتا ہن اوہ آ گئے، بالکونی کھلوتے سی کہ میوزک ڈائریکٹر کہندا، یار تیرے سارے کم تے اس قسم دی لعن طعن کرن ڈیا، تیری سوچ آ۔ ہاں جی۔ مٹھا جی، 11 سال میڈم لتا نال میری دعا سلام بند رہی اے۔ فیر میرے کول خیال آ وی اور ریئلٹی دے رولے دی وجہ توں۔ ہاں یار۔ یار، ایہناں دے گھر میوزک ڈائریکٹر آئے، اوہناں نے کہیا، سارا کم میرا اک سائیڈ تے، تے تیری آہ غزل وی اس سائیڈ تے۔ نہیں، نہیں، نہیں۔ میوزک ڈائریکٹر میں کچھ وی نہیں۔ میوزک ڈائریکٹر نے گھر آ کے کہیا، میرا سارا کم اک سائیڈ تے، بچیو سائیڈ تے، میں چلاں۔ سارا میرا کم اک سائیڈ تے، توں وی اس سائیڈ تے کر، آہ کرسی وی سائیڈ تے کر، مینوں جان دے۔ گوری ہے کلائیاں، لا دے مجھے ہری ہری چوڑیاں۔ ہاں۔ گوری ہے کلائیاں، لا دے مجھے ہری ہری چوڑیاں، اپنا بنا لے مجھے بالما، گوری ہے کلائیاں۔ میں کہیا کچھ سناؤ ڈرپوک جلوٹا صاحب۔ ایدھر محلے چ اے آر دانش کہندے آ، تسیں ساڈی ایتھے قدر نہیں پان دے، قدر نہیں پان دے۔ نہیں، نہیں، بے شمار دانش کہندے آ۔ جیلس ہو رہے آ مٹھے تسیں۔ تے ہونا، میں ہونا نہیں۔ ساڈی توں اے آر دانش۔ ہاں جی۔ پٹاکا گڈی او۔ چھیاں چھیاں۔ وہ یار ہے جو خوشبو کی طرح، جس کی زباں اردو کی طرح، میری شام رات میری کائنات، وہ یار میرا سیاں سیاں، چل چھیاں چھیاں چھیاں۔ ہے کہ نہیں ٹیمپو؟ اوہ جیہڑا تیرا پسندیدہ گانا۔ کیہڑا؟ اوہ جیہڑا لتا جی دا سندا نا، توں کہندا استاد جی لائی رکھو۔ لتا جی دا گانا وی اے آر رحمان صاحب دا، جیہڑا آپاں اکثر گڈی چ لا کے سندے ہوندے ساں پہلے پہلے۔ امب چوپن لئی گئی۔ جیا جلے جیا جلے۔ سر، اوہ نہ سناؤنا، ویکھو تہاڈی۔ دھواں چلے، کیونکہ ماشاءاللہ چلے۔ اوہ مٹھے کول سننا سا۔ پورا پورا البم تاں ایہناں نے بیڑا غرق کیتا وا۔ اچھا۔ سر، دو گانے ذرا نا دلوں لاؤ، ذرا دلوں لاؤ۔ گھٹیا لوک ہو یار۔ بس بھا جی، ایہہ تہاڈا وڈا پن اے، تسیں مندے او، ایہہ بڑی گل اے۔ سر، تہانوں پتا نہیں ایہہ کس توں دنیا نیں۔ مٹھے بھائی، سیمسنگ والے میرے مگر پئے نیں، سانوں بل بنا کے دیو، بل بنا کے دیو۔ بل نہیں بنا کے دیو بھا جی، اوہ تہانوں بھلا کی کہندے؟ نہیں، نہیں بھا جی، ایہناں تے گیا سیمسنگ دے دفتر، ایہنے اس قسم دی بیل ماری، بٹن اندر چلا گیا، اوہناں نے کہیا بنوا کے دے۔ پکا کرایا ایتھے۔ میں کہیا سانوں بیل بنا کے دے۔ ایہہ خراب کر دتی۔ ہاں۔ استاد جی، پرانا ماڈل جیہڑا گلیکسی دا وا، اوہدے چ جیہڑی سیٹی والی میسج دی بیل سی، پشو پشو۔ ہاں، ہاں، ہاں۔ پشو پشو۔ اور اچھا۔ یار، ایہہ ذرا بیل مینوں دوبارہ سنن دے یار، ٹھہری۔ سائلنٹ کرو یار، سائلنٹ۔ سائلنٹ یار، نہیں، اک منٹ ٹھہر جاؤ یار، ویر، اک منٹ۔ کم تے ذرا بیل دوبارہ سنانا مینوں۔ ایہہ تہاڈی طرز آ؟ جی، جی۔ نہیں۔ میں بھا جی۔ ایہدے چ تسیں راگ اساوری یوز کیتا۔ جی۔ اور اینڈ تھوڑا ایہہ تسیں اوہدا راگ للت دا تڑکا لایا، جیہڑا آخری اے۔ اینڈ مکا للت تے ہی کیتا۔ للت تے، اوئے۔ کداں؟ ایہہ دوبارہ۔ ایہہ چ اک مورکھی پھندا وی اے۔ ہاں، ہاں۔ واہ، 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 یار۔ ہائے، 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 سبحان اللہ، خان صاحب کی۔ ایہہ جیہڑا ایہناں دے فیشو، اوہ راگ للت آ۔ اچا وا۔ ہاں۔ نہیں، نہیں، ایہہ اوہ لے، ساڈے کول کہہ نہیں رہیا۔ کڈی اوکھی طرح دا پہلی لائن نہیں کہی جا رہی۔ یار، پتا نہیں کی۔ اوہ ہور چکر آ۔ راگ للت آ کہ غلط آ؟ نہیں، نہیں۔ ایہہ للت تے ختم ہوندا وا۔ ٹھیک اے۔ ایہہ ہن میرے مگر پئے، بیل بنا کے دے۔ اوہ جیہڑی اک اوہ سی، اوہ طرز جیہڑی، چیو چیو چیو، اوہ جیہڑی۔ چیو چیو چیو۔ آہو۔ چیو چیو۔ ہاں۔ بیل دے۔ پتا نہیں میں بنائی سی۔ ہاں، میں ہی بنائی سی۔ بیل لبھن۔ نہیں تے بیل لبھن نہیں پہلے۔ چی چی۔ آہو۔ اوہ ہتھ، اک منٹ ذرا، اوہ جیہڑی تسیں طرز بنائی بڑی نا، سر دکھانا ذرا۔ ہاں۔ چیو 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 چیو۔ اوہ تہاڈی سی؟ نہیں، ہاں بھا جی۔ یار، مزہ آ گیا۔ اوئے، تسیں لاریاں تے وی بہت طرزاں بنائیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے ذرا چوتھا کالا۔ ایہہ وی تسیں بنائی؟ دھوم فلم والی سیٹی۔ ہاں، ہاں۔ ہاں، ایہہ وی تہاڈی آ۔ ایہہ وی تہاڈی آ۔ تہاڈی میں کیہڑی طرز دی تعریف کراں؟ یار، فیر تسیں استاد جی، اوہ بازداں دی وی ایہناں دی آ۔ کیہڑی؟ جیہڑی کلفیاں دی ریڑھی تے چل۔ اوئے! ٹونو۔ Ton, ton, ton. ہاں۔ Ton, ton, ton. Ton, ton, ton. واہ، واہ۔ اوئے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ وی، اوئے۔ پنک پینتھر والی وی۔ ٹن، ٹن۔ نہیں، نہیں، اوہ نہیں، نہیں، اوہ گوریاں دا کم اے۔ ہاں، اوہ نہیں، اوہ سدھا سدھا کم، ton, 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 اوہ نہیں، کچھ نہیں۔ آئی پی ایل چ جیہڑا باجا وجدا وا۔ آہو۔ پے، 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 پے۔ اوئے۔ سر، سر، سر۔ ایہہ فیر تہانوں ہور وڈا اوہدے وی تسیں بنائی اوہ جیہڑی کرارے والی۔ کہ آ کرارے، اوہ ٹائپ۔ بڑیاں بولیاں آوازاں بھرائیاں لوکاں نے میرے کولوں۔ سر، سرپرائز دے دئیے، فیر ایہناں نے کہیا سی دسیں نہ یار۔ تحت اللفظ وچ وی ایہناں نے کہیا، تحت اللفظ وی پڑھیا ایہناں نے۔ ایدھر دیو بھا جی نوں، ایہہ دیو دو گلاس ایدھر دیو بھا جی۔ ایہہ بھا جی، ایہہ بھا جی، ایہہ رش ختم کرو، ایہہ وی۔ اچھا۔ آئیاں نیں۔ تسیں کہندے آ۔ تحت اللفظ۔ سر، فیر دس دئیے، تسیں کہیا سی چھپا کے رکھنا، میرے مرن توں بعد گل کریو۔ سر، جیہڑی نویں مووی اے نا دھندرا، اوہدا میوزک آ۔ دھندرا نہیں آئی۔ دھرندر یار۔ دلتری۔ ہاں، ہیں؟ دلتی۔ دلتی؟ دلترا، دلندرا۔ دلندرا۔ ہاں۔ جیہڑی نویں مووی دلندرا آئی آ۔ اوئے بلندرا۔ سر، اوہدا جیہڑا ہاں، ہاں۔ اوہ بھلا کیہنے دتا وا؟ کیہنے؟ تھلے آؤن ڈئی پٹی، اوہنے دتا وا۔ ہاں، اچھا۔ ارے کیا کہنے بھا جی۔ بھا جی۔ جان سینا آندا کشتیاں چ۔ بھا جی۔ پچھے میوزک وجدا وا۔ کون سینا؟ جان سینا۔ اچھا، جان سینا۔ ٹی نی نی نی، ٹی نی نی نی۔ ایہہ جان سینا جیہڑا وا، ایہہ جان سینا سمناباد دی کلفی ویچن ڈیا۔ سر، دھندرا دا ماڑا جیہا ذرا کر دیندے۔ ڈوس، ڈوس۔ نہیں ہوندا؟ نہیں ہوندا یار۔ بھا جی، نہیں۔ تے اوہ نوکیا ٹیون والا آؤندا سی تہانوں؟ ست راگ دے جیہڑے نیں نا، پانی طرح پیتے آ۔ اوئے یار، کیا کہنے بھا جی۔ اوہ تاں توں وادی پیتے۔ سنوادی، سانوں پچھ کی آتنکوادی، ہر شے تینوں ہن تیرے تہانوں فیر بھا جی نے کہیا سیگا یار، ایہہ میرے مرن توں بعد وی گل اوپن ہووے۔ تہانوں پتا ارطغرل ڈرامے چ اک میوزک چلیا ہویا۔ اوئے، نکل آ یار۔ ہیں؟ نہ دسیاں بچے۔ اوہ تھلے لکھیا میں دیکھیا جنہاں دا ہیگا۔ ہاں جی، بھا جی، آؤ ذرا۔ اچھا جی، کیا کہنے بھا جی۔ بھا جی، آؤ ذرا، میں تہانوں نا ذرا، آؤ ذرا، میرے کرسی تے رکھا دو آ کے۔ آؤ بھا جی، میں تہانوں اگے چونک تک لاواں بھا جی، آ جاؤ۔ بھا جی، ذرا کچھ عنایت کر دیو۔ لال چٹے والی گیم چ وی میوزک میرا۔ بھا جی۔ چیچو میچو والی گیم چ وی میرا۔ بلاواں والے میوزک اوہناں نے کتوں ہوروں بنائے۔ بھا جی، جو چیز ریگولر سٹیجاں تے میں بنائے۔ نہیں، جدوں چیچو میچو والا ہیرو مردا۔ اوہ جیہڑا راؤنڈ 2۔ جی۔ اوہ وی تہاڈا؟ اوئے، واہ۔ واہ، واہ، یار، کیا کہنے۔ یار، قسم۔ Round 3, fight. Winner is Yuri. ہاں، ایہہ وی تہاڈا وا؟ بھا جی، گوگا فائر وی تہاڈا وا؟ گوگا فائر۔ گوگا فائر، گوگا فائر۔ ٹائیگر اکبر خان، ٹائیگر، ٹائیگر اکبر خان۔ ایہہ وی اپنا ملک پھو، ملک پھو، ملک پھو۔ تے اوہ وی تیرا ہونا بروس لی دا۔ اوہ وی تیرا ہونا نا۔ بھا جی۔ دھوبی دا کھواں کھواں، کھواں کھواں۔ استاد جی، اوہ اینی چھوٹی عمر چ اینا زیادہ کم کداں کردے؟ کداں؟ میں اپنی عمر توں وڈا نظر آن لگ پیا، صرف کم یا تلک پا لیا یا کم نہیں۔ بھا جی۔ ایہہ دو ہی کم کیتے۔ تسیں میوزک ڈائریکٹر ہو کہ سا رے گا ما والا وا توں؟ کو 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 کو۔ سارا دھندرا دا عنایت کر کے جانا وا۔ بھا جی، میوزک جیہڑا کارٹوناں دا دینا ہی مشکل اے۔ صحیح گل۔ میرے کولوں تہاڈا دتا جاندا۔ بھا جی، جدوں ٹی وی چلاؤندے، آواز ہوندی اوہدا۔ ٹھیک کراؤ۔ اوہ جیہڑا بھا جی اک فنی آلا۔ اوئے استاد جی، سیم۔ اوہ میں بنایا نہیں، لیکن اوہ میری اک دھن دی وجہ توں بنیا۔ نہیں، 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 ایہہ ہن تہاڈے توں سارا کجھ چھپا رہے۔ ایہناں نے سارے اوہ افیکٹ جیہڑے لاندے، آئے، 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 آئے۔ ہاں۔ بھا جی۔ اوئے، اوہ وی تہاڈی اے؟ آہ سرگم پلٹا، آئے، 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 آئے۔ آہ سرگم پلٹا وا۔ جی۔ آئے، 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 آئے۔ بڑا افیکٹ لگدا وا۔ ہاں۔ بھا جی، اوہدا۔ شکتی کپور صاحب نوں تسیں کمپوزیشن بنا کے دتی۔ ہاں۔ اوہ وی ایہناں دی اے۔ آہو۔ فیاض ٹکر نوں وی بنا کے دتی ایہناں نے۔ ہاں۔ استاد جی، تسیں اوہ نہیں دیکھیا، چیچ مچ جدوں پیدا ہوندا وا، اوہدا میوزک وی ایہناں نے۔ اک منٹ ٹھہر جا۔ فیاض ٹکر نوں کیہڑی بنا کے دتی؟ استاد جی، اوہ جیہڑی نہیں، جداں میں بول کے دسیا نا کہ بھئی آؤ، تسیں فیاض ٹکر دی گل کیتی، اوہناں نوں کیہڑی بنا کے دتی؟ دسو۔ تے اوہ وی استاد جی میں بول دتی۔ نہیں، نہیں، میں بول کے دسیا نا، تسیں وی فیاض ٹکر دا ناں لے لیا۔ تہانوں جدوں اوہدا پتا ہی نہیں، ترسے تسیں بے عزت کرن، ایڈے وڈے میوزک ڈائریکٹر نوں تسیں بلا۔ سوری بھا جی، سوری۔ میں دیکھو، میں گل کیتی کہ اک شکتی کپور صاحب، آہو، آہو۔ ایہہ شکتی کپور صاحب۔ استاد جی، اوہ وی ایداں ہی کہندے آ۔ چلو کرو، کداں؟ ایداں ہی آ۔ اوہ وی ایداں ہی کہندے۔ مصطفیٰ قریشی صاحب۔ میں دلوں میں معذرت چاہنا جی، بچے ہلے انجان نیں، پتا نہیں لگدا۔ معذرت کاہدی؟ اوہنوں اٹھاؤ ایتھوں۔ بھائی دی بے عزتی کرن ڈیا۔ میں بھائی پتا کداں منتاں ترلے کر کے ہن چھڈ کے آؤنا۔ بھا جی، پاکستانی فلماں چ وی اوہ جیہڑا نا، ہاں۔ اوہ جیہڑا انڈیا دی فلم چ جی۔ ولن تے ہوندا جیہڑا۔ ہاں، یو، اوہ والا۔ ہاں، اوہ وی، ہاں۔ پاکستانی فلماں چ وی دہشت والا بیک گراؤنڈ دتا۔ بھا جی۔ ہاں، دہشت والا۔ ہاں جی، جیہڑا اوہ ٹوڈن، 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 ایہہ۔ بھا جی، اج دس ہی دیو، استاد جی، جو سلطان راہی صاحب بازی ماردے آ۔ ہاں۔ بھا جی۔ اوئے، ایہہ بڑا مشل میل آ ایہہ۔ ہاں۔ اک راگ تے نہیں ہیگا۔ اک نہیں۔ ہاں، کیونکہ میڈ چ ہوندا اے۔ ہاں۔ اٹیک۔ ہاں، ہاں، ہاں۔ گولی، گولی، ہاں۔ بھا جی، یار، کی دلوں لتھے ہو؟ ایہہ تہاڈے مگر ماں دی بددعا ہی آ۔ مصطفیٰ قریشی صاحب دی جیہڑی ٹون ٹیمپو آ مولا جٹ چ، میں بنا کے دتی اوہناں نوں۔ ہاں۔ سونیا۔ آہ ٹک ٹک ایہناں دی آ۔ اوہ جیہڑی؟ جی۔ ہاں جی۔ بھا جی۔ واہ، واہ، واہ۔ اج جے ہن گلاں کھل گئیاں تے میں کیہا کھلن دیو۔ بھا جی، ہن گلاں کھل گئیاں، تسیں کہہ لو۔ نور جہاں صاحب دے گانیاں چ اک بڑا میوزک مشہور اے، ٹاؤنی اڑاؤنی اڑاؤنی۔ ہاں۔ او جے میں ہوندی والا۔ بھا جی دا وا۔ جے میں ہوندی ڈولنا وے ڈولنا، سونے دی تویتنی، ٹاؤنی اڑاؤنی اڑاؤنی۔ اور واہ، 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 واہ۔ اینا کو پیس تے اینا میں اوس وقت چ 5 لکھ روپے لیا سی، اوس وقت۔ ایہہ اوس وقت چ۔ آہ ہن جے دی گل۔ ایہہ بیسیکلی نا سنگنگ دا کم نہیں کردے۔ ایہہ نہیں، ادھار لیا۔ کاہدا جی؟ کٹ پیس دا کم اے، پیس پیس ہی تہاڈے ماڑا موڑا۔ دھندرا دا ناں نہیں کردے، رات تسیں اپنے مونہوں سناؤنا دھندرا دا۔ کی بورڈ منگا دیو نا، اوس توں بغیر نہیں فیر ہوندا۔ ہیں؟ کی بورڈ نال اوہ ہونا۔ میں کہندا میں رکشہ منگا دیواں، نکلو تسیں ہن، خیر ہووے۔ باقی کر لاں گے اسیں۔ ہن تان پورا میں فیل کرتا وا، اوہ وچ پھکا ہو جاندا۔ ہاں؟ تہانوں پتا؟ ہاں، ہاں، صحیح۔ مشینی کم آ۔ صحیح گل۔ انسانی دماغ، انسانی سر جیہڑا وا، اوہ سب توں اتے آ۔ سر، نالے تان پورے نوں تاراں پائی دیاں تانبے دیاں، پتا نہیں کاہدیاں۔ یار، اوہ الیکٹرک تان پورے دی گل کر رہے او، بے سرا ہوندا نا جیہڑا تان، جیہڑا چلا لیندے آ۔ اوہ بے سرا ہوندا۔ نہیں، میں کیہا اوریجنل تے ایہناں نے سارا لاسٹک پایا ہویا وا، اوہ وی آؤندے۔ مٹھا جی، تسیں ایتھے رباب لیاؤ، میں تہانوں وجا کے دکھاواں گا۔ لباب ہنے تک تے نال۔ نہیں، نہیں، رباب۔ اچھا، میں کیہا لباب کہن ڈئے، پتا نہیں۔ ہاں۔ رباب۔ استاد جی، آہ وی ایہناں the music آ۔ او نو! ایہہ وی ایہناں دا ہی۔ آہ وی ہے۔ بھا جی، ایہہ کداں، ایہدے پچھے وی محنت وا کہ ایویں نکل گیا؟ اک وار پے، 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 پے۔ بڑے ہائی نوٹ لائے اس۔ ایہہ حکومت نے میرے کولوں بنوائے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، ایہناں نے کیہا کہ عام طرح استعمال ہون گے، جداں سٹیکر سیفٹی والے۔ بھائی، ایہناں نے بڑا وڈا کم کیتا۔ پہلے لوکی سادہ ایہہ کردے سی۔ اچھا، ایہناں نے دسیا۔ بھا جی، کیا کہنے۔ پہلے سادہ ای ہوندا سی۔ واہ واہ۔ کھوتا روکن والی۔ ایہڑی آڈیو نال آئی نا، ایہہ ایہناں دی کمپوزیشن۔ بھا جی۔ کھوتا روکن والی ساڈی۔ ہاں، پہلے خالی ایں کردا رہندا سی، رکدا نہیں سی۔ بھا جی، ایہناں نے اوہدے تے ڈبنگ کیتی آڈیو دی۔ اوہ رکن لگ پیا۔ استاد جی، کھوتے نوں آواز نہیں سی آندی، پچھے منہ کر کے بھجدا ہوندا سی، کی کرن۔ اوہ آواز ای نہیں سی۔ ایہنے کھوتے نے اک شیشہ لایا ہوندا سی، شیشے چ ویکھ رہیا ہوندا سی۔ ایہہ جدوں ایہہ کردا سی، فیر ایہہ رک جاندا۔ نونی، اوہ وی جیہڑی توں کہندا نا، آ۔ ہاں، نہیں، اوہ تے ایہناں دے وڈیاں دا کم آ نا، ایہہ تاں۔ اوہ کلاسیکل آ، بزرگاں دا کم آ۔ اوہ سبق ای ہور آ۔ اوہ سبق ای ہور آ۔ جیہڑی اوہ آ، اوہ والی؟ آہو، آہو۔ اوہ بزرگاں نے کیتی اے۔ وڈیاں۔ اتے بھگتن ڈئے اللہ خیر کیتی۔ اوہناں تے لمیاں پایا اوہناں نوں۔ تے اوہناں نے تصویراں دیکھو پہاڑ دے وچ، میرا ہن مجسمہ بنان لگے، ہالی ووڈ چ نہیں جیہڑے پنج بنے ہوئے، اوہناں دے وچ کہندے گجر بادشاہ تیرا وی نام لکھنا۔ بھا جی، تہاڈے بزرگ وی تہاڈے ورگے سی؟ نہیں، نہیں، اوہ خوبصورت۔ ایہہ تہانوں سارے تامل توں توڑ کے لیائے ایدھر۔ اوہ، ہاں جی، سارے باڈی بلڈر آ اسیں۔ نہیں یار، دانش صاحب، ہن آخر تے کوئی تہانوں کچھ۔ تسیں نا کسے دن ٹائم کڈھنا وا، سر بھانڈے وجاؤن والی آئٹم کردے آ، 60 بھانڈے اگے رکھدے آ تے 60 بھانڈیاں چوں لحدہ لحدہ آواز کڈھ کے دکھاؤن گے۔ ڈی جے۔ اک اینڈ تے فیر اک وڈی آواز آئے گی پچھوں والدہ دی۔ تسیں بھانڈیاں دا منہ کھلا رکھنا وا تاں کہ سانوں ایہہ وی پتہ چلے کہ ایہنوں شرم آندی کہ نہیں۔ ہاں جی۔ واہ، واہ۔ میں بھانڈے تہانوں وجا کے دکھاواں گا، اور جتھے کہو گے یار، ایہدے منہ تے تھک دینا جے میں تہانوں نہ میوزک بنا کے دکھاواں دھرندھراں دا۔ ریپ وی تاں کرن لگے، کچھ ریپ وی کرے۔ سیانے کہندے اگر تسیں کوئی جداں ہنی سنگھ you you type کوئی تسیں کیتا، کوئی سیٹ اپ شروع کیتا؟ راک کم؟ ہاں، یس۔ روک تھام۔ راک کم کیتا میں۔ بھا جی نا، تسیں اوہ پائل گانے دے میوزک، اوہ ریپ دتا لکھ کے، ہنی سنگھ بھا جی نوں تسیں فون کر کے پچھنا، یار جیہڑا دانش نے ریپ لکھ دتا وا، کڈا ہٹ ہویا۔ بھا جی تسیں آپ سناؤ ذرا اپنے منہوں۔ ہاں۔ تاڑی چاہیدی نال۔ یار سارے دوست سائلنٹ یار، سائلنٹ۔ سائلنٹ یار۔ سائلنٹ۔ خدارا کوئی شے چھڑویں نہ ماریو۔ بہہ جاؤ، بہہ جاؤ، تھلے بہہ جاؤ یار۔ پروگرام دے اختتامی لمحات آ، چلو مزہ تبادلہ کردے نیں۔ ویسے میں انج آن کیمرا پرفارم کردا نہیں اے، کیونکہ ساڈے وڈیاں نے شام 86 ولوں ای سانوں پابندی۔ بھا جی، اگر تسیں آن کیمرا نہیں پرفارم کردے، ہن زندہ وی تے بیٹھے او۔ چلو بھائیں۔ ایہہ بڑی اچھی لڑکی دی گل اے۔ صحیح گل اے، تدی تے اج ایتھے بیٹھے او۔ لو جی۔ ہم رضامند ہیں رے تو، تو ہے اڑتی پتنگ، میں ہوں جوگی ملنگ، اس مرد کی تو اکلوتی پسند، مر کر تجھے تن نہ دکھا تو بدن، مجھے چاہیے تیری سوچ، چاہیے تیرا دل، ایک ہی ہے گول، گلی کتے مل، بھائی تیرا you you, تو میری مکھنا، قدم تو میرے سنبھل کے رکھنا، ٹکنے میں پائل، پائل میں میری جان ہے تو، اس میں کوئی شک نہ۔ ہے کہ جمیکا۔ چھوڑ دے مائیکا، ہنی مون پہ چلیں گے جمائیکا، جمائیکا چلیں گے جمائیکا۔ بھائی تیری مائیکا کیا؟ بنوں میں جمائی تیری مائیکا۔ جمائیکا۔ بس کر نالائقا۔ مزہ آیا نہیں استاد جی، مزہ نہیں آیا؟ کچھ نہیں آیا مزہ بھائی کا۔ اوئے یار، سارے نا ایداں کرو، جیباں چ ہتھ پاؤ۔ دیکھیا نا یار، نظر نہیں، نظر یار، نہیں۔ سارے جیباں چ ہتھ پاؤ۔ ایہی گل۔ نہیں، نہیں۔ سارے وڈے بندے آ، سارے جیباں چ ہتھ پاؤ۔ میں پا لئے۔ اے نگاہ کرو ذرا، نگاہ کر کے۔ کر رہے۔ آؤ ذرا بھائی دے اگے تھپڑ کراؤ ذرا۔ کیونکہ ٹھنڈ ہیگی آ۔ ٹھنڈا ہتھ پاؤندا۔ ٹھنڈا ہتھ نا بھائی۔ ایہہ ایسے لئی ڈر۔ بھائی، اوہ دھندرا دے وچ ای رہ گیا۔ او یار، اوہدے لئی مینوں سارا چیزاں چاہیدیاں نیں، توں نہیں۔ اے بھا جی، جمیکا تسیں لاہ کے ماریا۔ تسیں لکھ کے دے دیو، میں منگا لینا منڈے نوں۔ پنسار توں مل جان گیاں۔ نہیں بھا جی، انسٹرومنٹ ہوندے نیں، باجے، طبلے، سرنگیاں، اوئے۔ بانسریاں، فلوٹاں۔ استاد جی، ایہہ دیکھو، سواد تاں تہاڈا نظام۔ سوں گیا وا اوہ۔ اوئے ہوئے۔ واہ جی، اوہ دانش دی سُر وا یار، اوہ بھا جی، خوش ہو گیا۔ ٹیلیفون 000۔ بھا جی، اوہ اپنی آواز چ۔ ہاں جی۔ بھا جی۔ چلو۔ بور ہو رہے ہو؟ آؤ تمہیں مزے کی دنیا میں لے چلوں۔ ابھی فون اٹھائیں اور ملائیں 09078601۔ Telephone, telephone. اس میں ہوتے ہیں کہانی اور لطیفے۔ کیوں جی، مزہ نہیں آیا؟ کیا کہنے آ بھائین، میں تے کہنا روح بھا جی، تسیں ہن آپ نہیں جانا۔ سُر کھلارتا تسیں ہر پاسے۔ اوئے ہوئے ہوئے۔ سُر دا رچاؤ ہو گیا۔ ماحول۔ ایتھے راگنی کڈھ دئیے۔ بھا جی، نہ کڈھیو۔ راگنی حاضر کر دئیے، تسیں آرڈر لاؤ۔ کر یار، راگنی حاضر کر۔ ماں بھرا، تھوڑا تیرا تعاون چاہیدا وا۔ نہیں یار، دانش یار، راگنی کر حاضر یار تیری۔ نہیں کیتی جانی حاضر، تہاڈا ویہار صحیح نہیں ہے۔ اگے دو راگنیاں دے پیسے بنے۔ اوہناں نے کرایہ رکشے دا پلیوں لایا۔ اوہ کنے منگانے؟ بھا جی، تسیں دعا کرو کتے کم تے جائیے تہانوں۔ اچھا، راگنی دے نال راگ وی کوئی؟ نہیں، نہیں، راگ تسیں اپنا لیاؤ۔ بھا جی، راگ ٹھہرو سناؤ ذرا۔ نہیں، نال راگ وی ہوندے نا جنہاں نے پان والا شاپر پھڑیا۔ بھا جی، ذرا سنا دیو ذرا۔ رعایت کر دیو کجھ۔ نہیں، بس۔ یار، اینا کجھ تے سنا تا اوہناں نے۔ بھا جی، ہن تسیں دیکھو کنا سنایا وا۔ ہن اسیں نیلا پائیے تے فائدہ کوئی سارے سنائے دا۔ ہن کداں دا سننا؟ کلاسیکل سننا؟ دھندراں دا سننا، دھندراں دا اوہدے نال۔ او یار، اوہ جیہڑا سننا نے یار، اوہ نہیں ایداں دا، اوہ وج رہیا کوئی ساز ہووے اوہدے کول تے فیر آ۔ چلو، پہلے دس دے۔ عربی آ اوہ۔ عربی آ اوہ، نہیں اوہناں نوں۔ نہیں، نہیں، بلوچی آ۔ بلوچی آ سر جی؟ کدی بلوچی۔ جیہڑا میں اوہ عربک آ سر جی۔ یار، بلوچی ٹچ دتا نا اوہناں نے اوتھے عربی دے وچ۔ ہاں، جیہڑا اینیمل مووی دے وچ بھا جی۔ اینیمل مووی چ جیہڑا میں اینیمل۔ اوہ سنا دینا۔ اوہ سنا دے۔ ہاں، اینیمل والا سنا۔ آ شری سنگر دمل لکا۔ او یس سنگدو دمل کلکدو۔ واہ، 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 واہ۔ بھا جی، مزہ آ گیا، یقین منو۔ اللہ کر کے۔ سبحان اللہ بھا جی، یار۔ بس جی۔ کیا کہنے۔ مٹھائی ہن تہاڈی خاطر ہی کر رہے جو کر رہے۔ بھا جی، مزہ تے وی تے نہیں نا آیا، دیکھو۔ ہاں۔ دیکھو جی، تہاڈے اینے پیار ساڈا مل پے گیا، تہانوں مزہ نہیں نا آیا، ساڈی ایہہ ہی داد آ۔ نہیں، نہیں، ایداں نہیں بھا جی۔ واہ، واہ، واہ۔ ہلے مل اسیں بھا جی، تسیں اپنا عوام دے سامنے وی آؤ ذرا۔ بھا جی جی، اوہ چھتر پوانے جے مینوں۔ نہیں، نہیں، میں صحیح کہہ رہیا۔ بھا جی، عوام تسیں اپنی اکیڈمی بناؤ کوئی۔ ٹھیک اے۔ اوتھے تسیں سکھایا کرو میوزک ڈائریکٹری۔ ایہہ دو چار واری عوام دے سامنے آئے، لیکن مڑ کے عوام دے تھلوں کڈھن والا کوئی نہیں لبھیا ایہناں نوں۔ ایہہ کلے لگے رہے۔ نہیں، نہیں، میں ویکھیا بھائی دانش دے بڑے فین نیں، دندیاں وڈھدے ہتھاں دے ایہناں نوں ویکھ کے آیا۔ اوہ ایہہ جاندے نہیں باہر، اصل چ نا، جداں اوہ مائیکل جیکسن دا نہیں سی، ایداں ایہناں نوں ویکھ کے لوک وال پٹن لگ پئے، ایداں ہی بستر تے پا کے ہسپتالاں چ جان لگ پئے۔ ہاں جی۔ بڑا ایہہ نکلدے نہیں فیر باہر۔ ہاں۔ استاد جی، ایہناں بھائی دے مراد والا حساب سی، کڑیاں نے گارا پا پا کے ایہناں دی کار کالی کرتی سی۔ چاکلیٹ ہی روکیا گیا نا۔ چاکلیٹ اینڈ چاول ہی روکیا۔ صحیح گل اے، اک بندے نے اپنے لک چ چھتر مارنے شروع کرتے ایہناں نال ویکھ کے۔ اوہ بھا جی، اوہنوں سردی لگ رہی سی، سنگنگ دا کوئی کمال نہیں بھا جی، اوہ گرم کیتا پنڈاں نے۔ انڈین آئیڈل، پاکستان آئیڈل، ایہہ سارے مینوں جج پنے لئی بلاندے رہے، لیکن آپاں نہیں گئے۔ بھا جی، جیہڑا سلنڈر تہاڈا پرسوں چوتھ تہاڈے بھائی نے بال کے انج کر کے سیکیا، اوہ دسو ذرا۔ ہائے، ہائے، ہائے۔ وی سنگنگ دا بچے کوئی نہیں سکھی، جیہڑے سلنڈر بال لو، اوہ بال لیا اوہنے فیر۔ سرمنڈل؟ ہاں جی، اوہ بال لیا۔ بال لیا؟ ہاں جی۔ بال کے اگ سیک لئی۔ اوہ چیل دی لکڑ دا سی نا۔ ہاں، ہاں، ہاں۔ دانش بیگ کہندے آ محلے چ۔ بھا جی، کون کہندا کون؟ کل جب دیکھا میں نے چاند جھروکے میں۔ اس کو کیا سلام تمہارے دھوکے میں۔ بھا جی، چھت تے۔ او، دو دل۔ ایہنے اک وار چھت تے گاؤنا شروع کیتا، تھلوں سارا ٹبر ڈاکٹر نصراللہ the number ملاؤن ڈیا سی۔ ایہہ کوٹھے تے جا کے گا رہیا، تھلے سارے کاں ہی کاں اکٹھے ہو گئے۔ نادرا دفتراں چ وی میرا کم آ، میٹرو بساں چ وی میرا کم آ۔ صحیح گل آ۔ اوئے۔ میٹرو بس چ اناؤنسمنٹ ہوندی اے، "جیب کتروں سے ہوشیار رہیں، اگلا سٹاپ بیدیاں۔" نہیں، نہیں۔ تہاڈا وا۔ اوہ ایداں کہندی اے، "جیب کتروں سے ہوشیار رہیں، دانش چڑھن لگا وا ہن۔" ایداں کہندی اے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ چڑھن لگا وا۔ نادرا چ کی اپنا؟ نادرا چ کہندے نیں، "ٹوکن نمبر 52، کاؤنٹر نمبر 4 پر تشریف لائیں۔" اوئے۔ اوئے۔ سیم۔ ایویں میاں کی ٹوڈی آ۔ کی آ؟ ٹوڈی۔ میاں کی ٹوڈی۔ گجری ٹوڈی مکس آ وچ۔ ہاں۔ ایئرپورٹ تے، ایئرپورٹ تے نہیں؟ ایئرپورٹ تے نہیں، کیونکہ سٹیشن تے، سٹیشن تے۔ سٹیشن تے۔ ہاں۔ اوہ سٹیشن تے سپیکر ہن ذرا ماڑے ہوندے سی اور پچھے اوہدی کر کے ہوندا سی اوہ۔ استاد جی۔ بھا جی، اینڈ دس دئیے فیر۔ جی۔ جیہڑی کوئی نہ کھل گیا، لچھے والے نوں گھنٹی the idea کیہنے دتا؟ ٹن ٹن بھا جی نے۔ تے گھنٹی لے کے وی دتی تے اوہ تونے وچ آپ بھری فیر۔ خیر ہووے، خیر ہووے۔ لو جی، واہ۔ بھا جی، ہن ماشاءاللہ تسیں وڈی دنیا چل جاؤ گے، بچہ لایا ہوئے۔ نہیں، نہیں، میں چل جاں گا تے فنکار دی کوئی نہ سرحد آ، نہ گڈی آ۔ ساڈے ملک دے وچ نا ایداں دے فنکاراں دا ایہی رولا وا۔ کہندا فنکار دی تاں کوئی سرحد آ، نہ کوئی گڈی آ۔ آہو۔ پر فنکار دی کوئی سرحد نہیں ہوندی۔ پر فنکار دی کوئی محلے چ عزت وی نہیں ہوندی۔ فنکار دی کوئی سرحد نہیں، اوہ ہتھ تے کی جاندا۔ آہو۔ تے اوہ نا، بہرحال میں کہن لگا تھا، تہاڈے ورگے وڈے بندے رل گئے نیں اس ملک۔ تسیں کیوں نہیں کوشش کیتی کہ تسیں دوجے ملک سیٹل ہو جاؤ؟ کنوینس ہی نہیں سی آیا بھائی، میں کی کردا؟ اوئے ہوئے۔ بھرا دے دشمناں نے پھڑ کے کٹیا تے بھرا کہندا، "توں کیوں گیا؟" کہندا، "فنکار دی کوئی سرحد نہیں ہوندی۔" میں کہیا، "چلو۔" توں اودھر لین کی گیا؟ کہندا، "میں تاں سمجھیا سی فنکار دی کوئی سرحد نہیں ہوندی۔" تسیں دیکھو وی اینا میوزک ایہناں نے بنایا، فیر آؤٹ آف کنٹری ہن اسائلم لے کے چلے کہ مینوں تے خطرہ وا۔ ایتھے خطرہ ہی اے نا۔ ہاں، خطرہ ہی اے۔ سیکیورٹی لاؤ نا تسیں۔ تہانوں چاہیدا تسیں ڈنک ٹیکہ لگا کے جاندے۔ اوہ لوا کے چلدے۔ ایہناں نوں خطرہ ایتھے ایہہ اے کہ ایہناں نوں کوئی سن نہ لوے۔ ایہناں دی جان دا خطرہ۔ پہچان ہو جانی اے نا، پہچان ہی۔ ہاں۔ صبح صبح اٹھے سامنے تے وڑ کے کہندے، "فنکار دی کوئی سرحد نہیں ہوندی۔" اوہنے مانجھا لایا۔ نواں ٹیلنٹ اگے لیا رہے آں، خان صاحباں دے بچے، میں کہیا جنہاں دے کول سبق نیں، اوہناں نوں اگے لیا۔ ایہی تے کہہ رہیا، کوئی اکیڈمی بناؤ، کوئی اپنا کوئی ہسپتال کہہ رہیا، اوہ کوئی اپنی بلڈنگ وڈی، اوتھے پتہ لگے وی بھائی ایتھے میوزک سکھایا جا رہیا۔ ہاں جی۔ تہانوں پتا ای نئیں بھا جی، جیہڑا تسیں اوہ پکھا کھول کے ریاض کر رہے سی تے وچ گل پھس گئے سی، اوہ ذرا اک واری دس دیو کی رولا بنیا سی؟ دوبارہ اوہ حادثہ میریاں اکھاں توں لہندا نئیں۔ ایہہ تہانوں کی لگدا رنگ قدرتی کالا وا؟ پٹھے پکھے دا ریاض کر رہے سی، پچھوں کھل کے ڈبا جیہا، تیل پے گیا، سڑ گئے نیں۔ ایہہ بُل کٹے گئے سی میرے۔ ہاں جی۔ ایہہ تھلے ہن اتے سکن لوائی، تھلے سگرٹ دا فوم آ۔ بھا جی صحیح دسو، بُل نئیں ہیگے بھا جی، پوٹا پھلا کے لایا ہویا وا۔ بھا جی دے بُل سیگے، بھا جی اینج گاؤندا سی جدوں بُل کٹے گئے۔ دیکھیا، استاداں دا رنگ نظر آ رہیا سائیں ہوراں دا۔ اللہ نہ کرے۔ آ رہیا نا، صرف آہ رہ گیا۔ ہن دروندر سندا وا۔ تسیں دھندلا سنایا، دیکھ لو زیادتی آ۔ بس بڑے بڑے کم کیتے، کر کے چھڈ تے بھا جی اسیں، کیونکہ قدر نئیں پئی۔ ہاں۔ ان دی قدر نئیں پئی۔ کنک نئیں پئی کہندے ایس واری گھر۔ سوشل میڈیا تے آؤ۔ بھا جی آئے آ، ماشاءاللہ 70 جگہ توں بلاک ہوئے ہوئے آ۔ تے اوہدا کرم آ۔ ہاں جی، صحیح گل اے، ایداں ریلاں پاؤ اپنیاں۔ بہہ رہیا میں ٹک ٹاک تے، کہہ تے رہیا پیارے آ گئے، لیکن پیارے آ نئیں رہے۔ بھا جی، جیہڑا تسیں پہلاں انج کر کے گانا پایا سی تے ماشاءاللہ دسو کی رپورٹاں مچیاں۔ ہائے ہائے ہائے۔ رپورٹاں؟ بہت مچیاں لوکاں نے۔ دسو بھا جی۔ سمجھ نئیں آندی لوکاں نوں۔ اک بندے کول تے گھر ای آ کے رپورٹ مار گیا، کہندا بھائی اپنے موبائل توں مروا لو۔ اجے بھا جی، چینل نیازی برادر کڈا نام آ۔ ماشاءاللہ گھر آ کے بھا جی تے تھک کے گئے آ۔ اوہ بڑی گل۔ کیسی گل؟ اجے چینل تے ایہہ کسے کسے دے قسمت چ نصیب۔ تے اگوں بھا جی نے کی کہیا؟ کہندا تسیں آئے وڈی دنیا، میرے گھر ای آ گئے۔ میں ہنے چلا سی موٹر سائیکل تے تہاڈے کول تھکوان اپنے تے۔ میں بھا جی شہرت دولت کمائی نئیں، آہ عزت اکٹھی کیتی۔ تے بھا جی منگدے وی پھرن ڈئے ہو بھائی۔ دس۔ چلو جی، لو جی، لو جی، رب راکھا بئی۔